جاواں، ایہدا مطلب ݙسݨ لڳ جاواں، اتنی گفتگو کرݨ لڳ جاواں، پھر میرا خیال ہے کہ علامہ صاحب the time سارا میرا ہی ہو جائے گا۔ ٹھیک ہے، لیکن او تہاݙی محبت ہے، تہاݙا وݙا پن ہے۔ لیکن چونکہ قبلہ ساݙے سر دے تاج نے، اسی انہاں کولوں سوہݨے آقا دیاں سوہݨیاں سوہݨیاں ڳلاں وی سݨنیاں نے۔ اپݨے ایمان نوں پختہ کرنا ہے۔ جیڑھے کیڑے مکوڑے ٹردے پھردے نے نا، اسی انہاں نوں پیراں تھلے روندنا ہے، ایمان نوں پکا کر کے۔ ٹھیک ہے، انشاءاللہ قبلہ دیاں ڳلاں سݨ کے، اور کوئی وی کیڑا مکوڑا، اے بہانہ محفل پاک سنڄاݨ دا مقصد اے ہے کہ کوئی کیڑا مکوڑا سانوں کٹے نہ۔ جیڑھا کٹݨ واسطے آوے، ہاں، صفائی رہے۔ جیڑھا کٹݨ واسطے آئے گا، اوہنوں کڑکی چ بند کر دیاں گے۔ تے بند کر کے اذیت دے دے کے ماراں گے اوہنوں۔ جیویں چوہے نوں کڑکی چ بند کر کے گرم پاݨی سٹدے ہو نا، اوداں انہاں نوں مارنا سی، اذیت دے دے کے۔ ٹھیک ہے؟ تے تسی اے پہلی لائن ہی بس میرے نال شامل ہو جاؤ، تے باقی میں آپ پڑھ لاں گا کہ مومناں لئی حرف آخر ساری ڳل سرکار دی، ٻول مومناں لئی حرف آخر ساری ڳل سرکار دی، مومناں لئی حرف آخر ساری ڳل سرکار دی، مومناں لئی حرف آخر ساری ڳل سرکار دی۔ اے خدا وی نعت پڑھدا نبیاں دے سردار دی، اور آپ دے اخلاق دی تفصیل وچ قرآن ہے۔ بس توجہ کرنی ہے، شاعر نے شعر بہت وݙا لکھیا ہے۔ شاعر نے بہت وݙا شعر لکھیا، شاعر کہندا وے، توجہ کیجیے گا کہ آپ دے اخلاق دی تفصیل وچ قرآن ہے، آپ دے اخلاق دی تفصیل وچ قرآن ہے، آپ دے اخلاق دی تفصیل وچ قرآن ہے، آپ دے اخلاق دی تفصیل وچ قرآن ہے۔ ہے خدا وی نعت پڑھدا، ہے خدا وی نعت پڑھدا، ہے خدا وی نعت پڑھدا نبیاں دے سردار دی۔ مومناں لئی حرف آخر ساری ڳل سرکار دی، مومناں لئی حرف آخر ساری ڳل سرکار دی۔ آپ دے اخلاق دی تفصیل وچ قرآن ہے، آپ دے اخلاق دی تفصیل وچ قرآن ہے، آپ دے اخلاق دی تفصیل وچ قرآن ہے، آپ دے اخلاق دی تفصیل وچ قرآن ہے۔ ہے خدا وی نعت پڑھدا، ہے خدا وی نعت پڑھدا نبیاں دے سردار دی۔ مومناں لئی حرف آخر ساری ڳل سرکار دی۔ ماشاءاللہ۔ بچے اٹھ جائیں، اٹھیں، اٹھیں، پیچھے چلے جاؤ، سارے بچے پیچھے چلے جاؤ۔ بڑے بڑے آگے آ جائیں، پہلے بھی کہا تھا، اب بھی گزارش ہی ہے، بڑے بڑے حضرات آگے تشریف لے آئیں۔